سرکار دے بوئے تے دعائیہ کلمات نہ مل کے پڑھو. ایک بار بلا مولا سرکار دے بوئے تے ایک بار بلا مولا سرکار دے بوئے تے پھر جان نکل جاوے دربار دے بوئے تے پھر جان نکل جاوے دربار دے بوئے تے. کتنا بڑا دربار ہے. اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن. اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن. کیوں کوئی اچا نہ دم مارے میرے یار دے بوئے پہ. دارے رسالت، دارے خلافت، دارے حیدری، جشن میلاد مصطفیٰ. اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن. کوئی اچا نہ دم مارے میرے یار دے بوئے تے ایک بار بلا مولا سرکار دے بوئے تے. قابل غور شعر. سبحان اللہ. کعبے دا پرنالا ہر ایک نو اے دسدا اے. بے شک مفتی بے شک. سبحان. کعبے دا پرنالا جنہوں نے ویکھیا ہے انہوں نے پتہ ہے کہ اس دی سمت ساڑی طرفوں شمال دی طرف ہے اور خانہ کعبہ دی سدھا شمال نو مدینہ طیبہ ہے. سبحان اللہ. سبحان اللہ. شاعر نے جا کے طواف کی تارا تے عاشقاں دا مزاج ہی ہو رہا ہے. انہیں طواف کی تے ویکھیا یار پرنالے دا منہ کدھر ہے. شاعر کہندا ہے کعبے دا پرنالا ہر ایک نو اے دسدا اے کی جا بخشش لئی رب دے دلدار دے بوئے تے کہ جا بخشش لئی رب دے دلدار دے بوئے تے اور کر لے ظلم جد بھی کوئی اپنیاں جانا تے. سبحان اللہ. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. کوئی تو آگے مولوی صاحب یہ شعر پڑھی جا رہے قرآن دا ترجمہ ہے شعر. کر لین ظلم جد بھی کوئی اپنیاں جانا تے رب آکھے میں بخشاں گا او یار دے بوئے تے. رب آکھے میں بخشاں گا او یار دے بوئے تے. اور جانے کلام شعر جانے کلام جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے. آج پاکاں دی نسبت نہ میں ہے نا پاکاں دی نسبت کہندے واسطے نہ ہوویں سارے واسطے پاکاں دی نسبت ہے. جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے.
بھاویں کتا ہوئے بیٹھا کوئی غار دے بوئے تے بھاویں کتا ہوئے بیٹھا کوئی غار دے بوئے تے ایک بار بلا مولا سرکار دے بوئے پہ پھر جان نکل جاوے دربار دے